مینوں چھڈ دے ویرے۔ کی ہویا؟ ایہنوں رکھ، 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 رکھ۔ گلاس بنا پہلے۔ کاہدا؟ سرتائی دا۔ ہیں؟ سرتائی دا گلاس بنا، تھکی آئی آں۔ سرتائی the glass کتھے آ بی بی ایس ٹائم؟ ہیں؟ سرتائی the glass کتھے آ؟ اوہ وے بنی۔ اوئے، اوہ تے گرمیاں چ لائی دی اے۔ ہیں؟ گرمی آ؟ آ وے میرا دل گھبراؤن ڈیا۔ موسم بدل گیا تیرا، تے ہور کیہڑی گل نال دل گھبراؤن ڈیا؟ پتا نہیں کسے دا پرس چوری کر آئی اے یا گھروں دوڑ آئی اے، تاں دل گھبراؤن ڈیا وا۔ اوہ سردی شروع ہو گئی، موسم بدل گیا وا۔ آہ مونگ پھلی نہیں میں کردا پیا، چھانٹ کے لاندا پیا۔ نہیں۔ ہاں۔ پیدل بہت ٹر کے آئی۔ تے ایہدے چ میرا کیہڑا قصور اے جے توں پیدل ٹر کے آ گئی اے تے؟ نہیں، بداماں دا موسم مک گیا؟ ہیں؟ بداماں دا مک گیا موسم؟ ایہنوں چھڈ دے بی بی، ایہنوں کیوں ہتھ ماری جاندی اے؟ بداماں دا موسم مک گیا؟ بدام تے 24 مہینے ہی ہوندے نیں، 12 مہینے۔ تے فیر بنا دے مینوں سرتائی پہلے، ایہنوں رکھ۔ اوہ سرتائی کتھوں تینوں میں بنا دیاں؟ کوئی اڈا لگا ویکھیں سرتائی دا؟ گرمیاں چ ساڈا اڈا لگا ہوندا؟ ہوندا اے نا؟ آہو۔ آ تے سامان تے پیا ہونا، بنا دے مینوں۔ سامان ہن چک کے رکھ سنبھال دتا وا۔ ہن موسم بدل گیا، ہن مونگ پھلی، ریوڑی، دال، گجک، لوری پوڑا، ایہہ ویچی دا وا۔ ایہدے وچ، ایہہ ویکھ، ایہدے چ میں کوئی مچھی فرائی نہیں کرن ڈیا۔ ایہدے چ نہ ہی میں پکوڑے کڈھن ڈیا، ایہدے چ راتی مونگ پھلی ہن شام نوں بھننی اے۔ ایہہ چوں ریتا کڈھ نہ لے ویرے۔ ریتا کڈھ لاں، مطلب گھر چ؟ میری گل سن۔ گھر بناؤنی اے توں؟ نہیں۔ ہاں۔ ایہہ چوں ریتا کڈھ تے بدام پھڑ اندروں مٹھ، اک مٹھ بڑے آ، گلاس بن جانا۔ او رہن دے مٹھ، ایدھر ہو جا۔ کی ہویا؟ مینوں کم کرن دے، میں کم کرن ڈیا میں۔ ویر، مینوں نا پیاس لگی بہت زیادہ تے دکاناں چ بہت دور دور آ، تے میں کہنی کہ چل اک سرتائی the glass پی لاں گی نا تے اگے چلن دی ہمت ہو جائے گی میرے کول۔ سرتائی ایس موسم وچ نہیں ہوندی بی بی، تینوں کی اے، اوہ بہت ٹھنڈی ہوندی اے۔ اگے توں مینوں ٹھنڈی لگنی اے، پی لئی۔ پھل آ کوئی کہ ایس موسم چ نہیں ہوندی؟ اوہ خشخاش دی بندی، اوہدے چار مغز پیندے، اوہدے ہر آئٹم پیندی، اوہدے الاچی پیندی، اوہدے لونگ پیندا، اوہدے بدام پیندا، اوہدے پستہ پیندا، اوہدے پستہ پیندا، اوہدے سارا کجھ پیندا وا تے اوہ ہوندی اے ٹھنڈی۔ چا پا لا توں، بنا مینوں۔ اوہ نہ کدھر، نہ گھر جوگی، نہ بندے جوگی، بہت ٹھنڈی ہو جائے گی، اگے ہی توں ٹھنڈی لگنی اے شکلوں مینوں۔ میرا مسئلہ، میں مطلب ٹھنڈی ہوواں نہ ہوواں، تیرا مسئلہ نہیں ہیگا، توں مینوں بنا دے۔ اوئے، ایس موسم وچ ہوندی نہیں، اسی لائی نہیں اے۔ ایویں تینوں مونگ پھلی نظر آندی اے، لے لا کوئی ادھا کلو، لے لا، کلو لے لا۔ نہیں، گرم ہو، میں کھا کے گرم ہو، اوہ نگھ پہنچے تینوں۔ تینوں بس پیا آ، مینوں پیاس لگی اے، پانی پی لے جا کے اوتھوں۔ مونگ پھلی کھان نال تے ہور پیاس لگدی اے۔ تے میں تے پچھے ٹردی آئی آں، مینوں اگے پیاس لگی۔ مینوں کم کرن دینا یا نہیں کرن دینا؟ کم ہی، تینوں اگلا وی کم ہی کہیا وا۔ میں اگلا کم نہیں۔ اگے کیہڑا تینوں میں وانڈھے بھیجن لگی؟ میں اگلا کم کردا ہی نہیں آ، مینوں پتا ہی نہیں اے۔ میں جیہڑا کم کرنا، میں اوہ کرنا کہ پچھا چوڑ تے اگلا دوڑ، میں اوہ کم نہیں کردا۔ لے، تیرا کم میں کر دینی، توں میرا کم کر دے۔ میں تیرا کم کرنا ہی نہیں اے۔ ایویں راہ جاندے آ گئی، میرا کم کر دے، تے میں تیرا کم کرن شروع ہو جاواں گا۔ آکھنا پیا واں کہ سرتائی نہیں لگدی ایس موسم وچ۔ کدھرے ویکھیں شربت والا ریڑھی کھلوتی ہوئی، کوئی ویکھیں کوئی روح افزا ویچدا ہووے، اوہ گرمیاں چ وکدا وا، موسم بدل گیا وا۔ منہ سکن ڈیا میرا۔ ہیں؟ منہ سکن ڈیا۔ منہ سکن ڈیا، کسے کول جا کے نا چپیڑاں کھا، ٹھیک ہو جاؤ گا۔ آہ نہیں منہ سکن ڈیا۔ ہاں۔ آہ منہ پیاس نال سکن ڈیا۔ میں انگل رکھ کے چوس لے، ٹھیک ہو جاؤ۔ او جا توں کوئی ٹافی گولی لے کھا بی بی۔ نہیں، میں مطلب ہنے 2 گھنٹے ہوئے جمی آں کہ مینوں توں گڑھتی دینی اے؟ مینوں کی پتا توں انگل نال تے بچے نوں گڑھتی دئی دی اے۔ اچھا جا نا، دماغ نہ کھا، مینوں کم میرا کرن دے، میرا بڑا ہالی کم پیا وا، میں دو بوریاں صاف کرنیاں، فیر رات نوں ویچنیاں نیں، شام ہون والی اے۔ جا تیری بی بی بھلا ہووے، کوئی گاہک۔ توں بوریاں دو صاف کر لے، میں اونی دیر تک تیری کڑاہی صاف کر دینی، فیر ایہہ چ ای بدام گھٹ دے مینوں۔ میری کڑاہی دھکے نال صاف کرنی اے؟ توں میری کڑاہی نوں رہن دے، توں اپنی بھلی نبھا، توں نکلن والی کر ایتھوں۔ اوئے ہوئے، پرے کر لا ویرے، کی ہویا؟ مٹی پائی جانا اتے۔ میں کہیا ایسے بہانے توں جا کے منہ دھوویں گی تے تیرا منہ اندر جیہڑا خشک ہویا ٹھیک ہو جاؤ گا۔ میرا الحمدللہ منہ دھوتے بغیر ہی ایڈا سوہنا وا تے میں دھو کے میں کی کرنا؟ واہ بھائی واہ، اپنیاں تعریفاں آپ ہی کری جانی اے۔ نہیں، تعریفاں عقل توں پیدل آ توں، عقل تینوں ہے نہیں تے تعریفاں توں اپنیاں آپ کرن ڈئی۔ لے کتھے وے؟ میں لبھ کے لیا داں تینوں۔ کی؟ اندر توں رکھے ہونے بدام۔ اندر جگہ سامان رکھیا ہویا میں، بوریاں مونگ پھلی دیاں۔ منجی ڈاہی اندر رہنا وی ایتھے ہی توں؟ ایتھے ہی رہی دا وا۔ کیوں، تینوں زنانی نے کڈھ دتا؟ ایدھر آ جا، مینوں کڈھ دتا وا۔ تینوں تیرے بندے نے کڈھ دتا، مینوں میری زنانی کڈھ دتا، توں وی راتی میرے نال ہی منجی تے پے رہ۔ اللہ معاف کرے، مینوں کیوں میرا بندہ تے فیر جا اپنے راہ پے، میرا دماغ کیوں کھاؤن ڈئی آ؟ میں تے کم گئی ساں تے میں کہیا چلو میں رستے دے وچ نا پیاس لگن ڈئی سی، میں کہیا چل میں پی لواں تیرے کول سرتائی۔ تے گلاس کنے دا دینا؟ ہن نہیں، جدوں ویچی دی اودوں 100 روپے دا۔ جدوں ویچنا اودوں کنے دا دینا؟ 100 روپے دا۔ کچی مونگ پھلی بی بی، گلا خراب ہو جانا وا۔ پکی لینی اے، کلو کھنڈ لے، میں تینوں اودھروں دے دینا وا۔ نہیں، کوئی گل نہیں، اندر جا کے پک ہی جانی ویرے۔ نہیں تے کنے دا دینا؟ اندر جا کے پک نہیں جانی، اندر جا کے گل جانی، اس توں بعد نکل جانی۔ پک جانی اے۔ زمین آ اندر، مٹی اے تیرے، جیہدے چ پکنی اے؟ نہیں، توں مونگ پھلی ویچن والا تے گلاں تیریاں ڈاکٹری والیاں وا۔ خیر آ، اندر دا وی تینوں پتا وی چیز گل جاندی آ، نکل جاندی اے۔ مینوں سارا پتا وا۔ میں کوئی تیرے ہر ویہلا نہیں آں کہ ساری دیہاڑی ایہہ کچی آ؟ ایہہ کچی اے۔ پکی کیہڑی اے؟ توں پکی ایں۔ اوہ پکی رکھی اے بوری چ اودھر۔ کتھے؟ ہن توں ہتھ ماریں گی؟ نہیں، میں کیوں ہتھ مارنا؟ اچھا ہن جا، مینوں میرا کم کرن دے، چل جا شاباش۔ تاں ہو گیا۔ رکھ اتھے۔ اوئے ایہہ سارا حالی، ایہہ ویکھ، ایہہ سارا حالی گند آ وچ۔ ایہہ ویکھ۔ تیرا تے 24 گھنٹے دا ایہی کم آ، توں بعد چ وی ایہی کرنا۔ آہو تے میں کرنا، ہن میں تیرے نال گلیں لگ جاواں؟ مینوں ایہہ دس پہلے۔ تے خالی جامِ شیریں بنا دینا۔ اوئے شربت ہے ای نہیں، کوئی شے نہیں آئٹم رکھی میں تے ایتھوں۔ ایہہ تینوں ایہہ اتوں گلاس انج لاہ کے پھڑا دیاں ہتھ چ، لے کے نکل جا۔ نہیں، جعلی شیواں نہیں مینوں چنگیاں لگدیاں۔ جا اپنا کم کر، مونگ پھلی لے لے کلو 2 کلو، کوئی ریوڑیاں لے لے۔ ہیں؟ ریوڑیاں لے لے کوئی ادھا کلو، مونگ پھلی 2 کلو لے لے۔ لے، پیاس لگی اے تے میں مونگ پھلی تے ریوڑیاں لے۔ جا اوتھوں کسے دکان توں پانی لے۔ بی بی، میرا دماغ کیوں کھان ڈئی آ؟ اچھا، ناریل دا بنا دے۔ ناریل تے کچھ وی نہیں آیا، میں دماغ نہ میرا کھا، مینوں کم کرن دے، ڈھیر کم آ میرا پیا ہویا۔ برف نہ پائیں، برف ہن نہیں موسم برف والا۔ اوئے بی بی، ہتھ نہ مار، اودھر چیزاں میں رکھی دیاں نیں، ایدھر ہو جا، توں کیوں ایدھر فضول ہتھ پلے ماردی؟ ایہہ چ تے برف رکھی دی ویرے، توں بوری کاہتوں وچھائی؟ کیہدے وچ؟ اوہ چ۔ اوہ جدوں لائی دی اے نا سردائی، اودوں برف رکھی دی اے۔ چل لا لا۔ اسیں وڈے کولراں چ پا کے۔ تے میری خاطر لا لا۔ تیری خاطر میں کی لا لاں؟ کوئی گل نہیں، بھین پیاسی ہووے تے بندے نوں کم کر لینا۔ اور ایڈی میرے نال رشتے داری اے، تے پانی پین آئی ایں، سردائی پین آئی ایں یا نانکے آئی ایں؟ ایڈی رشتے داری توں کڈھ کے بہہ گئی ایں۔ چل جا، اپنا کم کر، شاباش نکل۔ تاں میں تیری دکان دا دھیان رکھنی آں، توں اگلی دکان توں فیر بوتل لیا دے۔ میں کیوں لیا دیاں؟ توں سیانے ہتھیں آپ جا کے پی لے۔ چل فیر سردائی بنا دے۔ میرے کول ہے ای نہیں سردائی، جدوں لائی نہیں میں سردائی۔ نہ توں بوتل لیا کے پینی آ، نہ توں ہتھیں آپ سردائی بنا کے دینی آ، تے ہن میں پیاسی مر جاواں؟ توں کیہڑا میرے گھر آئی، پروہنی آئی ایں، تینوں میں پیاسیاں مارن ڈیا واں؟ اوہ بس ایہہ ہن ساڈا پکا پکا لگا ہویا وا نا فلیکس، ایس وجہ توں تینوں بھلیکھا پیا وا۔ لیکن تینوں ایتھے گلاس گلوس تے اوہ دوری ڈنڈا تے نظر نہیں نا آیا۔ اوہ تے ایڈا ایڈا وڈا ہوندا وا، فیر دوری ڈنڈا تے فیر نظر آندا دوروں۔ اودوں تے پورا سیٹ اپ سجیا ہوندا تے ایتھے میں بیٹھا ہوندا اتے، ایتھے پھٹا ہوندا اے تے اتے میں بیٹھنا اوتھے کرسی ڈاہ کے۔ تے توں بک نہ پانی پینا، توں گلاس نہیں ہیگا تیرے کول؟ نہیں، گلاس ہیگا وا، لیکن مینوں پانی جا کے پینا پینا، پانی میں گھٹ رکھیا۔ نہ، تے پانی میں پینا وی نہیں ویرے، میں سردائی پینی، بنا دے۔ سردائی نہیں ہیگی، چل جا نکل۔ تے ایہہ فیر کاہتوں لایا؟ ایہہ ہن میں لاہ دیاں گا۔ مینوں پتہ لگ گیا تیرے جیہے بیوقوف گاہک وی آندے نیں جنہاں نے مونگ پھلی نہیں ویکھدے، سدھا بورڈ ویکھ کے۔ بندے نوں بھلیکھا پیندا، بندے نے اودھر مڑنا ہوندا۔ آہ سردائی پینی ہووے آ تیرے ویکھ کے آہ جیہڑے لگے آ، تے ایدھر نوں آ جاندا۔ آ جاندا تے اگوں مونگ پھلی نظر آندی اے تے اودھر مڑ جاوے ہاں پراں۔ مینوں ہن توں سردائی پیانی، مینوں اینا پینڈا پے گیا۔ ہن میں تینوں سردار پیا دینا وا، سردائی نہیں ہیگی میرے کول۔ سردار نہیں میں پیندی بھائی۔ سردار پی لے اک دو۔ نہیں، میں نہیں۔ میں حالی اگ بالنی اے، مینوں ہور وی کم نیں، میں ریت گرم کرنی اے، ریتا، فیر میں اگ اگ والے کم نہ مینوں سنا، مینوں تاں کوئی ٹھنڈے کم، برف والے، ایداں دے گولیاں والے۔ جے توں گھروں ای نہیں ٹھنڈی ہوئی تے باہروں وی نہیں توں ہونا۔ ساڈے کول ایسی کوئی بوتل شربت نہیں ہیگا جیہڑا تینوں پیا کے ٹھنڈا جیہا کر دئیے۔ جا، تیری مہربانی، مینوں کم کرن دے۔ ویرے، ہن پیاس لگی اے، میرے کول تے اک قدم وی نہیں ٹریا جا رہیا ہن۔ جا اوتھے سب چنگا، سڑک دے اتے ڈگیں گی، 1122 تینوں لے جاؤگی، ایمبولینس آؤگی، لوک تیرے منہ چ آپے پانی پاؤگے، کنے ای بندیاں نے پانی پا دینا تیرے منہ چ۔ ویسے قسمے توں مسلمان ای اے نا؟ اوئے آہو، ہور میں کنا کو تیرے احساس آ تیرے اندر، میں ویکھ لتا وا۔ او میرے کول ہن ہے ای نہیں سردائی، میں تینوں کتھوں پیا دیاں؟ توں کیوں ایہو جیہیاں گلاں کرن ڈئی ایں؟ کیوں ایڈا جذباتی مینوں کرن ڈئی ایں؟ سردائی جدوں میں لائی نہیں، میں تینوں کتھوں پیا دیاں؟ بندہ کہندا، باجی تسیں ایہہ رو نہ، ایہہ ایتھے لوکاں نے سمجھنا پتہ نہیں ایہنوں چھیڑ دتا ایہنے جیہڑا رون ڈئی اے بہہ کے، یا گھٹ پیسے دے دتے آ تاں رون ڈئی اے۔ پتہ پانی پینا تے ویسے وی ثواب دا کم۔ اوئے آہو، ہن میرے کول نہیں ہیگا تے میں تینوں کتھوں پیا دیاں؟ ہن میں دکانداری چھڈن توں تے رہیا۔ کداں ایتھے چلی جا، ہیں، ٹری ٹری جاندی ڈگ پؤں گی، تینوں 1122 والے چک کے لے جان گے۔ توں ڈگنا، تینوں کئیاں نے پانی تیرے منہ چ پا دینا وا۔ ایزی ہو جا، توں جا تے سہی، سڑک تے ڈگ کے ویکھ۔ نہیں، مینوں کئیاں دا پانی تے حالی تینوں پیاس لگی اے تے مونگ پھلی نوں ہتھ ماری جانی ایں، نہ مار۔ نہیں ماردی میں تیری مونگ پھلی، ایڈی مہنگی، اللہ معاف کرے، میں کی لینا؟ بہی کیوں جانی ایں؟ آ پھڑ اپنا پرس تے نکل۔ پیاس لگی ویرے۔ او پیاس لگی اے تے میں تینوں بلایا، میرا کوئی کم کیتا؟ منجیاں لاہیاں اتوں توں چھت توں؟ نہیں، میں کہنی کہ بھئی توں مینوں پانی نہیں پیاندا تے چل توں مینوں بوتل لیا کے پلا دے بھین نوں۔ او میں دکانداری چھڈ کے نہیں کدھرے وی جانا۔ تیری دکانداری توں نہ نا چھڈ، میں جو بیٹھی تیری دکانداری۔ میں واپس آواں، نہ دکان رہوے تے نہ داری رہوے ایتھے۔ ایڈی میں جادوگر دی بچی، تیری دکان غائب کر دینی میں۔ اوئے تیرے نال دیاں چورنیاں ہوندیاں، سارا کجھ لبھیڑدیاں تے اوہ جاندیاں نیں۔ دکان ایتھے کیہڑا نیڑے آ بوتل والی؟ ہائے، اللہ معاف کرے، سونے دے سیٹ لائے توں، مونگ پھلی لائی جھونگے چوں، ایہہ کنے چکنی؟ مونگ پھلی کیہڑا سستی اے؟ تینوں پتہ، 1000 روپے، 800 روپے کلو مونگ پھلی اے۔ ہاں، کچی۔ ہاں جی۔ کچی مونگ پھلی 1000 روپیہ۔ اوہ گرم ہو کے، اوئے بھن کے، کچی 600 روپیہ۔ ہاں، ریت تے تیری ٹھنڈی پئی، توں ہتھ لا کے گرم کرنی اے۔ او توں وی ٹھنڈی ایں، میں جدوں ٹائم آنا نا، میں اگ بال دینی اے، میں اوہدے وچ تینوں سٹوں گا، توں وی بھج بھج جانا۔ چل اٹھ، اٹھ۔ اٹھ، ایتھوں اٹھ۔ سردائی تے پیا دے۔ ایتھوں اٹھ، میں تینوں کہن ڈیا، میں ایویں سٹاں گا اک، چل۔ چل نکل ایتھوں، سردائی پیا دے تینوں۔ چل چل شابا۔ او نکلن والی کر، میں تینوں کہن ڈیا۔ اوہ بوتل پیا دے، چل۔ ایتھوں لاہ دیاں تینوں؟ بلکہ اتے ای چلی جا، اتے ای زبان مار مور کے پی لا۔ تے لاہ نا فیر ویرے، بندے نوں بھلیکھا پیندا وا اس طرح۔ مینوں کم کرن دے، میرا دماغ نہ کھا، میں تینوں کہن ڈیا۔ فیر اوہی گل بار بار، مینوں اوہ پلا دے، مینوں ایہہ پیا دے۔ چل جا ایتھوں نکل، کوئی سردائی نہیں۔ تیرے آ؟ ہیں؟ آہ تیرے شاپر؟ سارا کجھ میرا وا، پورا تمبو ای میرا وا۔ آہ لہوری پوڑا وا؟ آہو، لہوری پوڑا وا۔ تے پشوری پوڑا کتھے؟ تینوں، مینوں پہلاں ای پتا سی تیری جی، اوہناں نے منگنا ای پشوری پوڑا وا۔ نسوار رکھنی توں۔ میں کیوں نسوار رکھنی اے، اللہ معاف کرے۔ توں ایتھوں نکلن والی کرنی اے یا نہیں کرنی؟ میں تاں سٹاں۔ سردائی پیا دے، میں چلی جاؤں گی۔ میں کتے پوا دینے تینوں، میں تینوں دسیا، سردائی دا موسم ای نہیں ہیگا، تینوں کتھوں پیا دیاں؟ تے فیر آہ کیوں لائے آ؟ او میں لاہ دیاں گا، ایتھوں چلی جا۔